اللہ فرماتا ہے والے تستبین سبیل المجرمین، اللہ فرماتا ہے اساں قرآن اتاریا ہی اس واسطے تاکہ مجرماں دا راہ لوکاں دے اگے کھل جاوے، والے تستبین سبیل المجرمین۔ یہ اسے قرآن چو پڑھ رہے ہیں جڑا قرآن تراویاں چ سنایا جاندہ ہے، اور جی میں ساڈا سردار خان بلوچ پہ آخدا ہی بے نظام کفر دا ہوندا ہے تے تلاوت قاری دی ہوندی، وہ تلاوت قاری دی اللہ پاک اسے قرآن وچ فرماندا ہے جیدی وہ پہلا تلاوت کیتی جاندی ہے مسلماناں نو پھساون واسطے، اسے قرآن چاہے والے تستبین سبیل المجرمین۔ فرمایا قرآن اس واسطے اتاریا ہے استبانا یستبین و استبانا، بالکل کھل جاوے مجرماں دا راہ۔ معلوم ہویا قرآن مجید مجرماں دا راہ کھولن آیا ہے، جیڑا قرآن مجید دا وارث ہے او دا فرض بندا ہے کہ مجرماں دا راہ قرآن دے نال کھول کے بیان کر دے۔